آپ کے سامنے تشریف لاتے ہیں خطیب لسانی واعظ خوش الحان حضرت مولانا محمد آصف ربانی صاحب حافظ اللہ. السلام علیکم. الحمدللہ تسیں دیکھ رہے ہو اسٹیج تے تشریف فرما نے میرے فاضل بھائی اور شیرے بہاڑی ماشاءاللہ نہیں لاہور تو تھوڑا ہی ہے پہلے بھی انشاءاللہ شیر وہاڑی اور خطیب بے باق حضرت مولانا سید زاہد عمران حقانی حافظ اللہ تعالی اللہ انہوں سلامت رکھے اور وکیل صحابہ اور پورے مسلک اہل حدیث دی جند جان اور ساڈے علاقے دی شان اور بہار حضرت مولانا قاری محمد افضل عزیزی صاحب حافظہ اللہ تعالی دعا فرماؤ اللہ قاری صاحب نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرمائے اور قاری صاحب دی اس بہار نو اللہ دیر تک اپنی رحمت دے نال قائم رکھے اچھی کہو آمین. میرے بھائیو میرے برادر میں انشاءاللہ الرحمن چند قرآن پاک دی آیات تواڈے سامنے انشاءاللہ تلاوت کرنا. اصل خطابات علماء کرام دے ہون گے. آمینہ دلال علیہ الصلات والسلام اور آپ دے جان نثار کہ جنہاں نوں اللہ ذل جلال والی کرام نے پیارے پیغمبر علیہ السلام دی صحبت نصیب فرمائی اور حضور علیہ السلام دا جنہاں نوں اللہ نے ساتھ نصیب فرمایا او آپ دے منن والے اور جان اساراں نے پیغمبر کے جنہاں دے متعلق قرآن پاک نے اعلان فرمایا اللہ ذوالجلال فرماتے ہیں ان اللہ ہشترا من المؤمنین. کہہ دیو سبحان اللہ. اور ودی نو ڈر کوئی نہیں جی اللہ دے گھر دے اندر اس محبت ذوق دے نال تشریف لے آئے ہو قرآن سن کے سبحان اللہ الحمدللہ اپنی محبت تے پیار دا اظہار فرمایا کرو. اللہ فرماتے ہیں ان اللہ ہشترا من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنه يقاتلون في سبيل الله فيقتلون ويقتلون وعدا عليه حقا في التوراه والانجيل والقران ومن او بِعَهْدِهِ مِنَ اللَّهِ فَاسْتَبْشِرُوا بِبَيْعِكُمُ الَّذِي بَايَعْتُمْ بِهِ وَذَلِكَ هُوَ الْفَوْزُ الْعَظِيمُ. نعرہ تکبیر نعرہ تکبیر شان مصطفیٰ عظمت صحابہ شیر ربانی حضرت مولانا آصف ربانی صاحب اللہ ذل جلال والی کرام دے پاک پیغمبر علیہ الصلات و سلام تے اللہ ذل جلال دا قرآن نازل ہو رہے آئے حضرت عزیزی صاحب دے مرکز وے تشریف لے آن والے اور والٹن دے باسی اور ارتا گرد تو آن والے ہو پروانے ہو قرآن دے اور اللہ ذل جلال دی قسم اے قرآن کا دائے انج لگ دے جویں میرے رب نے موتیاں دیاں لڑیاں پرو دیتیاں اے قرآن کا دے انج لگ دے میرے مالک نے پھلاں دا گلدستائی جوڑ دیتا ہے. آمینہ دلال علیہ السلام دے صحابہ دے ایمان دیا گوائیاں عرش والا رب دے رہا ہے. اور قرآن پاک دا ایک اور مقام اسی شان ذرا نوٹ فرمانا اللہ ذل جلال فرماتے ہیں انما کان قول المؤمنین.
قاری عمر یزدانی صاحب قرآن سے مات فرمانا، انما کان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. کون میرے پاک پیغمبر علیہ السلام دے جان سار نے کہ جنہاں تے ایمان دیا گواہیاں عرش والا رب دے رہے آئے، اور میرے پاک پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام، میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جس بندے نے ایمان دی حالت دے اندر میرا چہرہ پر انوار تک لے آئے تے ایمان دی حالت دے اندر پھر دنیا تو چلا گیا ہے، اے جگاں دے پیر علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال والی کرام نے اس بندے تے اپنی رحمت نال جہنم دی اگ نو حرام فرما دیتا ہے. واہ میرے پیغمبر تے او جان سار، واہ پیارے پیغمبر علیہ السلام تے او پروانے. اور آئیے ذرا غور فرمانا، صحابہ دا ایمان ویکھیے، صحابہ دی عظمت دا اندازہ ذرا فرمانا، اور انہاں دے متعلق کی قرآن دے ایک اور مقام تے صحابہ دی خوبی تے صفت آئے، ایمان والیاں دی صفت آئے. ما آتاکم الرسول خذوه وما نهاكم عنه فانتهوا. او میرے پیغمبر دے او صحابیاں، قیامت تک دے آن والے او مومن او مسلمان، جو میرا نبی تانو عطا فرما دے وے او میرے نبی کولوں وصول کر لینا، جیدے تو نبی روک دے وے اتوں رک جانا ہے. لاہوری او انج سمجھو نا، او اپنیا مہاراں تے لوگ ماں تسی آمینا دے لال نو پھڑا دیو تے ہوئے گا کی، ہاتھ نبی دے پھڑائیے جن ناتھ اپنی چھڑی ساتھ اپنی تے گل کتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا. اور جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا، پاویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. کوئی ستر تیا مار کے دوارے آمدا، کوئی ستر تیا مار کے دوارے آمدا، پڑھتا کلمہ تے عزت اجیا پامدا. او جبرائیل دی شکل دا اتار ہو گیا، او جبرائیل دی شکل دا اتار ہو گیا، جدا نبی جی دے سنگ پیار ہو گیا، باویں لکھ گناہگار بیڑا. او بولو بولو بیڑا، اللہ تہاڈا بیڑا پار فرما دے وے، جدا نبی جی دے سنگ پیار ہو گیا، باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا. ایک بی بی مکے وچ کلمہ بولے آئیا، سینکڑے مصیبت نہیں دل ڈولے، اے بدن اونٹا نال بن کے تو پھاڑ ہو گیا. اجی دا نبی جی دے سنگ پیار ہو گیا، باویں لکھ گناہگار بیڑا پار ہو گیا.
اور میرے پاک پیغمبر علیہ السلام دے جانے سار نے حضرات آخری گلہ پانچ تو ساٹھ منٹ سے مات فرما لو، کون میرے پاک پیغمبر دے صحابہ جنہ دیا صفتہ عرش والا رب بیان فرما رہے آئے، قرآن آتا ان اللہ زینا قالو ربنا اللہ ثم استقام تتنزل علیہم الملائکہ اللہ تخاف ولا تحزن وابشروا بالجنة التي قلتم توعدون نحن اولیاؤکم فی الحیاۃ الدنیا وفی الآخرۃ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزلا من غفور رحیم۔ او میرے پیغمبر دے جان سار نے کہ جنہ دیا صفتہ میرا رب بیان فرما رہے آئے، قرآن پاک دا ایک اور مقام سن لو سرار، وہ قرآن میں تیری عظمت تو قربان جاؤں، سارا جہان قربان کر دے آئے۔ مولانا محمد عارف نشاہ صاحب تشریف لے آ چکے نے، حضرات ذرا توجہ فرمانا ہے، حضرت عزیزی صاحب دے جامعہ مرکز اسامہ بن زید ویچان والے اور سن لو ذرا قرآن دی زبان، جگان دے پیر علی صلات و سلام دے صحابہ دا تذکرہ ہے، اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ آوے لا قرآن میرے نبی دے یاران دے تذکرے کر رہا ہے، کتے آواز آندی ہے اولائکا الہ دم ربہم واولائکا ہم المفلحون۔ آ قرآن دا ایک اور مقام آ گیا ہے، الطائبون العابدون الطائبون العابدون الحامدون الصائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين۔ آ میرے پیغمبر دے یاراں دا تذکرہ، کیونکہ کیوں نہ عظمتاں ملدیاں اے صحابی محمد مصطفیٰ دے نے، میرے نبی آلہ تے نبی دے صحابہ وی، آواز نہیں آئی، نبی خود آلہ تے میرے پیغمبر دے صحابہ وی، صحابہ وی آلہ، نبی پاک دی سیرت وی آلہ تے جان سارا نے پیغمبر دی سیرت وی آلہ۔ اچھا جے نبی پاک دی گل کرا، سبحان اللہ، شاگرد جو مصطفیٰ دے ہوئے نا تے جے گل استاد دی کرا، کائنات اندر انج دا استاد وی کوئی نہیں، کائنات اندر انج دا معلم بھی کوئی نہیں، تے اس محبوب دا تذکرہ کرا، او سیرت تے صورت کمال اس دی، پھر کہو سبحان اللہ، ذرا سجی بات چوکے کہو سبحان اللہ۔
سیرت تے سورت کمال اس دی جگ وچ ملدی نہیں مثال اس دی جگاں دا پیر سارے جگ نو جگا گیا سید کنین دا تے جگ اتے چھا گیا عالم نشرہ لوگو سینہ میرے پیر دا عالم نشرہ لوگو سینہ میرے پیر دا ود کستوریو پسینہ میرے پیر دا او جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جیڑی گلی گیا ساری گلی مہکا گیا جگاں دا او پیر سارے جگ نو جگا گیا کل آخری او مدنی دے لباں تے کلام رب دا پھر کہو مدنی دے لباں تے کلام رب دا قرآن آندا ون نجم ایسا ہوا ون نجم ایسا ہوا ما زل صاحب کم و ما خوا و ما ینت کو ان لہوا ان ہوا الا وحی یوحا علمہ شدید القوا سو من رتن استوا و ہوا بالافق الاعلا ثم تنا فتدلا فکان کعب قوسین او ادنا فاوہا الاب دہی ما اوہا ما کذب الفؤاد ما را افتمارونہ علی ما یرا ولقد رآہ نزلتن اخرا عند سدرۃ الملتہا عندہا جنت المأوى اذ یغشى السدرة ما یغشى ما زاغ البصر وما طغى لقد رأى من آیات رب الکبرى مدنی دے لباں تے کلام رب دا بن کے رسول آیا سارے جگ دا بھلی ہوئی قوم نو سیدھے راہ پا گیا بھلی ہوئی قوم نو سیدھے راہ پا گیا جگاں دا پیر سارے جگ نو جگا گیا نبی وی آلہ تے صحابہ وی اللہ منو توانو قرآن و سنت دی سمجھ عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب